سبز و شاداب تھی گئے، پنڈو ہی لگ گئیاں، پک کی گیا، بی بی جو ہلایا پنگوڑے پک گئے، بی بی خود کھا گئے۔ میں جناب دی خدمت عرض کرے نا، کائنات چ نظام چل کی میں سکدے، ہن تا دھود تے قدم بی بی دے لگن، قدم مرد دے نہیں لگے، قدم عورت دے لگن، ہوں ویلے سر سبز و شادابی تھی گن، ہوں ویلے پوری لگ گئے، ہوں ویلے پنڈوڑے لگ گن، ہوں ویلے پک کی گن۔ اتنے جلدی نظام کی میں بن سکدے؟ اج تا بندے صرف ایو کچھ آکھ دیندن، یار ولیاں دے قدماں نال تک کچھ نہیں تھیندا، ولیاں دے کول تساں جو ویندے وے کائنات وچ کچھ نہیں تھی سکدا۔ میں کہ اگر ولی کچھ نہ کر سکن ہا تساں تے ولیاں دے درباراں تے بم بلاسٹ نہ کرو ہا۔ اگر ولیاں دے درباراں تے کچھ نہ تھی سکدا ہے تساں ولیاں دے درباراں تے بن کے بم نہ مارو ہا۔ پتہ چل گیا جیندے وچ کشائے ہوندی ہے اون دے نال دنیا دشمنی تا رکھ دی ہے، پتہ چل گیا ڈاٹا نال دشمنی تا ہے نہ تا ہوندا بم بلاسٹ کیتے وے۔ اج تک تاریخ دے اندر الفاظ موجود کہنی کہ کہیں چرچ وچ بن کے بم بلاسٹ کیتا ہوئے، کہیں ہندو دے اندر بن کے انہاں بت خانے وچ بن کے بم بلاسٹ کیتا ہوئے، جدن بھی کرے دے یا رب دے گھر دے اندر کرے دے یا سارے بزرگاں دے درباراں تے کرے دے، پتہ چل گیا کہ گھر تے چار دیواری وچ موجود ہیں مگر انہاں گھراں وچ خدا ہوندے، درباراں وچ وقت دے ولی۔ تکبیر، نعرہ رسالہ، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت انبیاء، عظمت اولیاء۔ جی وحزی الیک بجز النخلہ تساقط علیک رطبا جنیا، ہلا جا کھجورا تلے ڈھے پوسن کھامے جا۔ آپ نے فرمایا چلو کھامن دا انتظام کر دیتے، کوئی پانی دائی تک قانون بڑھا جا۔ فرمایا فاکلی وشربی وکری، آئے نا زمین تے تھوڑا تو چما رہے ہیں، زمین تے ایڑی تو چما رہے ہیں، زمین تے پیر تو چما رہے ہیں۔ کمال ہے جی اگر میری امانتاں دی حفاظت کر سکتی ہیں تیرے قدمہ وچ اتنی شان ہی کہنا رکھ سا۔ زمین جو تھوڑا تمارنا، آج بندے تھی کہ پانی کو گلیں دن، آج بندے تھی کہ پانی کو لب دن۔ میں قربان نہ تھی مناؤں بی بی پاک دے قدمین پاکاں دے لگن والے مٹی دے ذرات تو جائیں تھوڑا زمین تے مارا، زمین پھٹی، خدا پانی دے چشمے جاری کی۔ مگر قربان تھی ونا جو ہی آپ نے تھوڑا مارا فاکلی وشربی، آپ نے پیتا، وکری آئے نا آپ دی اکھاں دی ٹھنڈک بن گئی۔ کچھ لمحہ بعد آپ ڈٹھا سامنے بیٹا ہے، رب دی پاک بارگاہ وچ عرض کیتے نے ہن کیا کراں؟ فرمایا للرحمن صوما، تو آنکھ میں کو چپ دا روزہ ہے، تو چپ کر، بولے ہی نہ، علامے ہی نہ، زبان کو حرکت ہی نہ دے، زبان تو تالے لا دے، بول نہ۔ وقت آیا آپ جس وقت اپنے قبیلے دے اندر پہنچا سارے لوگ انگل کھڑی کرن واسطے آگے، جائیں بی بی دی عزت تے انگل کھڑی کی تھی ان دی انگل خشک تھی گئی، جدا ہاتھ ودھا ان دا ہاتھ خشک تھیا، جدی اکھ کھلی ان دی اکھ مک گئی، جائیں زبان ماری ان دی زبان مفلوج تھی گئی، جائیں دماغ سوچا ان کو برین ہیمریج فالج نے جھٹکا لایا۔ رب دے نظام نے قیامت تک دس دیتا پاک ہوئے مرد یا دنیا وچ پاک ہوئے عورت، خیال کرا ہے زبانہ نہ مرا ہے وگرنہ انتقام میں رب گھنسا، انہوں نے ساتوں دے انگلی کھڑی نہ کرا ہے ورنہ میں خدا انجام خود گھنسا۔ اے نہ کہے ولی کلے ہوں دن، اے نہ سمجھائے ولیاں دا کوئی نہیں ہوں دا، من آدلی ولی جن فقط آسنتہو بالحرب، جیڑا شخص ولیہ نال بغض رکھسی وہی میں سمجھے میں رب نال جنگ دا اعلان کیتا، جیڑا ولیہ نال محبت رکھسی ای میں سمجھے میں رب قدوس نال ولیہ نال بغض نہ رکھا ہے، یہ تا ولی ہیں۔ میرے محمد عربی فرمیدن میری آل نال ہی بغض نہ رکھا ہے۔ آقا تواری آل نال بغض جو رکھوں انجام کیا تھی؟ فرمایا مرتے وقت خاتمہ ایمان تے کہنا تھی سی، جدن مرتے قبر چ ویسو زمین تو کو قبول ہی کہنا کرے سی، آج جس وقت قبر دے اندر آسو میں مصطفیٰ تو کو متھے ہی نہ لے سا، قیامت علی دی مہارا تو کو فرشتے کہنا چاہسن، تو کو شیطان کھیل دے جہنم میں سٹے سن، آکسن دنیا وچ اساں تے کو آکھائی نبی دی آل کچھ نہیں کر سکدی، محمد دا خاندان کچھ نہیں کر سکدا۔ آیا تک کربلا تو ایک بیمار آئی پر آج جیڑا دیوار بھی پٹو اتو سید نکل دے، جیڑی دل بھی چاہو اتو سید نکل دے۔ ایک بیمار آیا پوری دنیا دے وچ سید پھیل گئے، حیات تو
کوئی تا کرے ہاں جا اون کائنات دے اندر بیا تا کچھ نہ کھائی اون تا ایہو کچھ یا کھائی میں محمد دی آل ہاں تائیں تا کلمہ پڑھا پلیت ہمیں تے کو پاک تا میرے نا کیتا ہے تو تا مسجد جنا سکدا ہمیں تے کو تا مسجد دے قابلی میں محمد دا نا کیتا دنیا تا تے کو سرین دی ہے تو بچ پیوں تھمامن دے قابل بنو وال کائنات دے اندر میرے نا تے کو تھمامن دے قابل بنایا اگر کائنات وچ عزت چاہنے مرتے کپر وچ عزت چاہنے اج بھی اپنے دل وچ آل رسول تے کائنات وقت دے ولیاں دا ادب و احترام تو چکر مرتے کپر وچ بعد جاسے یا کائنات وچ خدا دا دیدار اسی یا کپر وچ محمد عربی دا حضرت بی بی مریم علیہ السلام نے فرمایا میں کو چپ دا روزہ ہے وہاں کہ مریم کمال ہکتبال کو جا کے آ گئی ہیں اور دوجہ تو سا کو یہ کچھ آنکھیں کہ میں کو چپ دا روزہ ہے آپ نے فرمایا میں کیا آنکھاں اللہ دی پاک بار گیا چارج کی تنی اللہ کیا کرا فرمایا فاشارت الائے میں ادھا گھنٹہ تھی کہ میں تو کو سبحان اللہ کہہ نہیں آکھا اور میں تو کو آنکھ نہیں کہنی میں خود پسینہ پسینہ بھاویں تھی وے نا مگر تو سمی تا تھکے ہوئی وے تو سہی میں آہستہ آہستہ انداز اچنا بالکل زور دا سبحان اللہ تو سہی نہیں آکھنی تاکہ تو نے مونڈیاں کو بھی اللہ کرے کچھ نہ تھی وے تو سن گھاٹ حسرہ چاہتی ودے ہو والی تا کچھ نہیں تھی دا مگر نبی دا ذکر اللہ کرے اتھیں کچھ نہ تھی وے بس میں جڑے اپنے سبق تے ٹور دا پیا آپ نے فرمایا فاشارت الائے مریم اشارہ تو چکرے آپ بی بی نے اشارہ کیتا ابو ظالم بول پہ ہن جو پلیت ہن جو منافق ہن جو سڑا نہ رلے دل جہائی جو حسد بغض کینہ دعوت تکبر جو ہے وقا کمالے قالو کیف نکلم من کان فی المہد صبیا مریم تھیں کیا آکھے جڑے چھوٹے بال گود چوندن بھلا ایک کنا بولیں دن بھلا ایک کہیں نال کلام کریں دن جڑے اجا ہینی پینگ ہے جڑے اجا ہینی جھوٹے وے جڑے اجا ہینی جھولی وے بھلا کائنات چاہی بولیں دن آپ نے فرمایا میں کنا آکھے اے پتر بولیں دن کنا پتر نہیں بولیں دے پر لال تا بولیں دے ہیں نا تو سا ایک دفعہ اللہ تا صحیح حضرت بی بی مریم علیہ السلام نے اشارہ کیتا اتھا اتھا حضرت ابراہیم آئی ابراہیم دے سامنے آپ دی اممہ آئی مگر اتھاں سیدہ حضرت بی بی مریم آئی انہ دے سامنے پتر آئی اتھاں اممہ آئی سامنے پتر آئی اتھاں اممہ ہے سامنے پتر ہے اتھاں پتر پیادے خدا او ہے اتھاں پتر ایک بیا لفظ پیادے آپ نے فرمایا اچھا تو ساں پیادے وے ایک کڈو دائے اجا اندی ماں شادی نہیں کی تھی پتہ نہیں بال کی دو جاتی آگئی ہے صرف ایو کچھ کرنا چاہندے وے آؤ میرے کول سنو میں جمعنا ماں میں کو ڈھیٹے چ رکھے نا جنم میں کو دیتے سنا میرے کو تا پوچھو میں کی دعائیں تو دا سا کی دعائیں آپ نے فرمایا قالا انی عبداللہ قالا انی عبداللہ آتانی الکتاب وجالنی نبیہ تو سا کیا سمجھے صرف میں اللہ دا بندہ ہاں نہ کتابی گیتی ودا کتابی گیتی ودا نبیہ نبوتی گھن کے آیا جن دے کول نبوت ہوں دے کول کتاب ہوں دیئے جن دے کول کتاب ہوں دے کول نبوت ہوں دیئے ماتے سمجھائے صرف کتاب گھن دیا سا حکمت ہو سی نبوت کہنا ہو سی جے خدا کتاب ہی دے تے بھیجے رب نبوت ہی دے تے بھیجے آپ نے فرمایا ہاں اے چھوٹا بچہ مگر قربان تھی ونیا اتھ اممہ آئی سامنے پتر ابراہیم آئی اتھ اممہ آئی سامنے پتر عیسیٰ آئی مگر ایویں ٹر دے ایتا بیت اللحم دا واقعہ ہے ایویں ٹر دے مکے چھاوے نے ہیں جلے میرے مصطفیٰ دی ذات مکہ المکرمہ وچ اما آمنہ دی گودے چاہے سبحان اللہ اما آمنہ دی گودے چاہے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تشریف گھننا ہے اما آمنہ فرمے دن اجنا سرکار آئین سرکار متولد ہیں آقا آئے کی میں ہیں اما آمنہ موقع دی گواہ پئی آدیے خارج منی نور میرے وچو نور نکلے اور اللہ جائیں بھیجے او کیا ہے او کیا ہے فرمایا قد جا اکم من اللہ نور او ذات یا دیے نور ہے چلو جڑی ذات آئیے او کیا دیے او ذات دیے قالا انا من نور اللہ والخلق کلہم من نوری جڑی ذات آئیے او یا دیے نورا جائیں چاہیے او یا دیے نورا جائیں بھیجے او یا دے نورا آج مولوی رب پھڑ پائی ودے آج بندہ ودا کہ کوئی پتہ نہیں محمد کیا ہے او جڑا آئے او یا دے نور جائیں بھیجے او یا دے نور جائیں جائیں لبیک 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 لبیک
آقا دی ذات مبارکہ جو ہی تشریف گھنتے آئیاں قربان تھی ونیا اما آمنہ فرمیدن کہیں چیز دی کھڑکن دی آواز آئی اور جو ہی آواز آئی نا تے میں حیران تھی گیوں ششتر تھی گیوں آواز کہیں ہے غیبی جو آواز آئی آمنہ پریشان نہ تھی وہ زمین آسمان دے خزانیاں دیاں چابیاں میں دیتے ہیں اپنے محمد کو یہ وجہ واسطے یاد رکھو جیندے کل چابی نہ ہوئے نا آکھا میں دیندے کل اختیار کہنی مالک اگر گھر دا ہوئے تے کنڈا ہی لگا پیا ہوئے تالا ہی لگا پیا ہوئے تے بارو کھڑا ہوئے تے کئی پچھن چاہیں سے تالا تروڑو جا وہ دن کوئی نہ ببلے کولے وہ دن کوئی نہ ببلے دی ماں کولے وہ دن کوئی نہ وڈے کولے وہ دن کوئی نہ چھوٹے کولے پتہ چل گیا چابی جیندے کل ہو سی اختیاری تا حکو ہو سی جیندے کل چابی ہو سی مالکی تا اوہو ہو سی کائنات دے اندر آج تا بندے آکھنے نے نبی دے ہاتھ چ بلا کچھ ہے یارو زمین دا نظام محمد دے ہاتھ چ آسمان دا نظام مصطفیٰ دے ہاتھ چ شجر و حجر دا نظام مصطفیٰ دے ہاتھ چ لوح قلم دا نظام مصطفیٰ دے ہاتھ چ کائنات رب دے سارے خزانے دے اختیاری محمد دے ہاتھ چلو بھائی طرح آکھا چا جیندے ہاتھ چابی ہوئے اختیار تا ہوندے کولی ہوندے نا ایندے کولی ہوندے نا میرے پاک نبی فرمیندن جڑی اے نماز ہے نا اے جنت دی چابی ہے جیڑی اے نماز ہے نا اے جنت دی چابی ہے تے چابی جیندے کو لی ہوندی ہے نا اختیار تا حکم ہوندے کمال ہے تو دو رکعت پڑھیں چا تیرے کل چابی ہے تو 4 چپڑیں تیرے کل چابی ہے تو 12 چپڑیں تیرے کل چابی ہے تو 8 چپڑیں تیرے کل چابی ہے تو 7 چپڑیں تیرے کل چابی ہے تو 17 چپڑیں تیرے کل چابی ہے تو 12 چپڑیں تیرے کل چابی ہے اور تو دو چپڑیں اللہ تے کو چابی نہیں دے جنیا زلفان دیا قسمہ چاہتے اس اندے کو لکا کے رکھی جنیا چہرے دیا قسمہ چاہتے اس اندے کو لکا کے رکھی جنیا زلفان دی قسم چاہتے اس اندے کو لکا کے رکھو جنیا ابرو دی قسم چاہتے اس اندے کو لکا کے رکھو جنیا متہ دی قسم چاہتے اس اندے کو لکا کے رکھو جنیا زبانہ دی قسم چاہتے اس اندے کو لکا کے رکھو جنیا کو نقش نیرہ دی قسم چاہتے اس اندے کو لکا کے رکھو جنیا ہتھا دی قسم چاہتے اس اندے کو لکا کے رکھو جنیا سینے دی قسم چاہتے اس اندے کو لکا کے رکھو جنیا قدمہ دی قسم چاہتے اس اندے کو لکا کے رکھو مولوی کائنات اگر مصطفیٰ دا آج غلام بننا چاہنے اے سوچنی دی انداز کو ختم کر دے رب دی پوری کائنات دے نظام دا ہاتھ محمد دے چلو میں ایک حدیث تے رنگے آپ دی خدمت عرض کران جا سرکار عصر دی نماز کھڑے پڑھ دے ان کیا سارے بولو عصر دی سبحان اللہ نہیں بولنا یہ لفظ بولو جا عصر دی نماز کھڑے پڑھ دے ان عصر دی نماز پڑھ دے نبی سے ہاتھ اونچا کیتا ہاتھ اونچا کر دے وال جھکا چکیتا وال رکعت پوری کر دے اتحیات بہ گئے وال دو رکعت بیاں پوریاں کر دے وال دو جھی اتحیات بہ رہی ہے غلام پیچھے ہی تک کھڑے ہیں غلام تکیں دے دہن ادامہ کو بھپنے دے دہن پوچھ گدوں نے سونے ہاں این دا واسطے نماز آئی میں پڑھوں این دا واسطے نماز آئی میں پڑھوں ایک رکعت پوری کر دے والا ایک ہاتھ اونچا کروں وال جھکا کر دے وال رکعت پوری کر دے اتحیات وچ بہوں ہن صحیح فرما میں نا صحابہ جلے نبی سے جلے نمازیں کھڑی دے نا جلے قیام وچ کھڑے کرو نا اون ویلے سجدے علی جا کو ڈٹھا کرو جلے سجدے وچ بیٹھے کرو اون ویلے نک دی کوٹھی کو ڈٹھا کرو جلے اتحیات وچ بیٹھے کرو اون ویلے خالی جھولی کو ڈٹھا کرو ول جلے سجدے وچ رہے کرو ول اون ویلے نک دی کوٹھی کو ڈٹھا کرو صحابہ تساں نمازاں کھڑے پڑھ دے ہاوے یا میں محمد دا ہاتھ اونچا جھکا کھڑے دیندے ہاوے صحابہ کرام کو پتہ ہے جب تک مصطفیٰ دا دیدار کہنا کرے سوں ساری نمازاں مکمل کہنا تھی سن ساری نمازاں عروج بام تے کہنا پہنچن آقا دی ذات مبارکہ فرمایا کہنا انہاں کے سونا والا ہاتھ اونچا کیوں کی دے میرے آقا فرمایا پردہ کھڑا ہم نماز کھڑا ہم زمین تے نگاہ گئی ہے جنت وچ جنت وچ انگوراں دی کھڑی ہے ول اون ول ہوتے لٹک دے کھڑے ہیں گچھے میں محمد کو ہیں پسند میں محمد کو ہیں پسند چلو ایک دفعہ چس چاون واسطے ول آکھاں جا پردہ کھڑا ہم نماز کھڑا ہم زمین تے پردہ کھڑا ہم نماز کھڑا ہم زمین تے نگاہ گئی ہے جنت دے وچ کھڑی ہے انگوراں دی ول اون ول تے لٹک دے کھڑے ہیں گچھے تے گچھے میں محمد کو ہیں پسند پکڑ دے تروڑ
بولن لگا اگر سفیل اتے پئی ہوئے بل پلیٹ تے گھر آلی بیٹھی ہوئے چلوانے تے آکھے بھلا تھی دی مونگری تلائی تے اللہ کرے کھٹ نہ پئی ہوئے، اللہ کرے میز ہی نہ پئی ہوئے، اللہ کرے کوئی چوکی نہ پئی ہوئے، ساری رات مولوی کھڑا رہا سی پر سفیل تو مونگری نہیں لہا سکدا، چلو چھت دے اتے کھڑا پئی ہوئے تے بھلا تھی وے آکھ دے چھت تو چھوڑے تا چاہیا میں کنی تلے تبالا چا خدا دی قسم مولوی مر ویسی پر چھت تے بغیر سیڑھی تے کہنا چڑھ سکسی اتنا چھت نہ ہی سفیل نہ ہی ستے آسمان تو اتے رب دی جنت چلو اے ہن موازنہ آپ کرائے بڑے بڑے پنچایتی لوگ ہی بیٹھے بڑے بڑے ساتھی لوگ ہی بیٹھے ہن ذریعہ آپ ایک ڈیرے وچ بہت انصاف کرائے جیڑا نعرہ تس ہمارے تو کو پھب دے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ توجہ، ہاں جی ماشاءاللہ توجہ، میں چلو والچس چاہ کے آکھاں جا کھڑا ہم زمین تے آئے ہے کھڑا ہم زمین تے پڑھتا کھڑا ہم نماز نگاہ گئی ہے جنت چلو جنت ہے کتھاں الجنت عند سدرۃ المنتہا جنت ستے آسمان تو اتے ہے باب آدم علیہ السلام فرمایا کلمہ پڑھو چا جنت ریساں، یونس نبی فرمایا کلمہ پڑھو جنت ریساں، ادریس فرمایا کلمہ پڑھو جنت ریساں، زکریہ فرمایا کلمہ پڑھو جنت ریساں، یحییٰ فرمایا کلمہ پڑھو جنت ریساں، یوسف فرمایا کلمہ پڑھو جنت ریساں، یعقوب فرمایا کلمہ پڑھو جنت ریساں، اسحاق فرمایا کلمہ پڑھو جنت ریساں، اسماعیل فرمایا کلمہ پڑھو جنت ریساں، ڈاڈے ابراہیم کلمہ پڑھو جنت ریساں، لوط فرمایا کلمہ پڑھو جنت ریساں، عیسیٰ فرمایا کلمہ پڑھو جنت ریساں، موسیٰ فرمایا کلمہ پڑھو جنت ریساں۔ وہ سنا جنت ہے کتھا؟ فرمایا الجنت عند سدرۃ المنتہا، جنت ستے آسمان تو اتے ہے پر جلے واری یہ محمد دی رب کریم فرمایا آدم تو گھنتے عیسیٰ تک ہر نبی دے وقت وچ محمد جنت رکھیم اتے پر تو جو ویندا پہ تلے جنت اتے رکھا، محبوب تلے ہومن جنت اتے رکھا، مصطفیٰ تو جو ویندا پہ جنت ہی اللہ رکھا کتھا ایت توجہ کرا ہے رکھا کتھا محمد تیری مرضی اختیار جو ہے محمد تیری مرضی تیرا ہاتھ جو ہے جے دے ہاتھ چ کلم ہوئے اون دی مرضی ڈسمس کرے جا اون دی مرضی حاضری لاوے جا اون دی مرضی غیر حاضری لاوے جا اون دی مرضی اے سٹار لہاوے جا اون دی مرضی سٹار لاوے جا اون دی مرضی سٹار ودھاوے جا اون دی مرضی ارے اپ کرے اون دی مرضی ڈاؤن کرے اون دی مرضی سکیل گھٹاوے اون دی مرضی سکیل ودھاوے اون دی مرضی ترقی دے اون دی مرضی کائنات ختم کر چھوڑے محمد تیرے ہاتھ جو ہے اللہ کیت رکھا فرمائی میں نکی جائیں جنت چرک جنت الماوا وے ول جنت چرک جنت البقی ہے ول جنت چرک جت آپ سمے ول جنت چرک ماں دے قدمہ دے ہاتھ جو تیرا ہے محمد ہے جو تیرے ہاتھ ہے جی میں مردیا وے کار کھڑا تے کائنات اچ نظام ایویں نہیں ہوندا جندے ہاتھ چوندے چس ہوندے کول نہیں ہوندی چلو ایک بھائی گل عرض کرا جا اے مثال ڈاڈھم دی سمجھ آوے سی ول میں بھی ایک ورکا والا دے آپ دی خدمت اچ وال عرض کرنا اللہ کرے تساں میرے نال ہونے ایویں یا ایڈے دنیا پور جلو یا ایڈے ول لودھنا جلو رات کو سن جو ویسو نا تے لائٹاں بلدیاں کھڑیاں ہوسن اساں جو میں کار دے لا سنا تے ڈھیمبا چائی ویسو وٹے شٹے چائی ویسو تے وان کے انہاں لائٹاں کو مرے سو تے جے لائٹاں ونجن ترٹ تے چاچے مامے ودے ہوئے پولیس والے سکو ونجن ڈے سن گڈی اچ باہمن ڈے سن سکو چھٹی وگنا ڈے سن سکو سفر کرن ڈے سن پکے نہ گھن سن آپ سن تروڑا کی نہیں ہوئے یہ تو کھاندی کیا ہے یہ تو نقصان کیا کرے دیا چلو عملے دا بندہ رات کو جڑیں دا کھڑا ہوئے تے ترٹ پوے اندے کول کوئی نقصان تھی پوے موک ونجے ختم تھی ونجے اندے تو کوئی جرمانہ ہے وہ کوئی چاچے پکڑے سن جیل اچ گھنوے سن اندے تے ون کے چلان کٹے سن کوئی جرمانہ بھرے سن ہاتھوں گھن نینال وے سن روٹی آپ کھوے سن خدمتی کرے سن کمیٹی تاکی پوچھے سن عملے دا اپنا جو تھیا پتہ چل گیا سویلین بندے دے ہاتھ تھی چوں حکومت نے چیزاں ترٹ پومن اندے تے سزا ہی ہے جرمانہ ہی ہے چلان ہی ہے قید ہی ہے لٹریشن کھلے اتارے پر جی عملے دے بندے دے ہاتھ تھی چوں ترٹ ونجے سزا ہی کہنی جرمانہ ہی کہنی قید ہی کہنی چاندر کھڑا ہی چمکدا
چاندر کھڑا ہے چمکدا تے میرے محمد ہی میں انگل دا اشارہ کرتے تروڑا چا بلب تا اللہ لایا ہے چمکایا تا اللہ دا ہے ایک کمیٹی تا رب دی ہے رب دی ذات نے ایک کائنات دے اندر سٹریٹ لائٹ تا اللہ لائی ہے پر محمد تروڑی کیوں ہے عملے دے ہاتھی جو تروٹ منی نقصان تا ہوں دے پر کائنات جو پوچھا کہیں نہیں میدا اپنا جو تھیا پرائیویٹ دے ہاتھی جو تروٹ منی پتہ لگ گیا سزا یہ ہے جرمانہ یہ ہے محمد جو تروڑا رب پوچھا ہی نہیں کیوں فرمایا اپنا جو ہے مصطفیٰ اپنا جو تھیا کائنات محمد ہے تیرے حق تے ہر شاید تیم تروڑ کھڑا تیری مردی جوڑ کھڑا تیری مردی مصطفیٰ کریم ہاتھ پا دے تروڑن لگے بچھے کو آقا دے صحابہ عرض کی تا سننا ہاتھ پائی کی دہوے جی ہاں فرما بل تروڑو ہاچا سرکار فرما تروڑی سکتا ہم جی ہاتھ پا سکتا ہم دا آئے ہائے ہاتھ پا سکتا ہم تا تروڑی سکتا ہم آقا بل ہاتھ ہی لگ گیا ہے چھوڑ کیوں دیتا اچھا چلو اے مزیدار گال سیدنا حضرت ادریس علیہ السلام آپ نے ڈٹھا کہ جنتی جو لنگے نا تے اے سونے سونے پھال نظر ہے آکھو نے اللہ سیاں کیلا اتھو والا اڈے کھا گی دم مالٹا اڈے والا اڈو چک گی دم واکولا منہا راغدن حیث شیطما ہر شے چکھی ہم مگر وبشر الذین آمنوا وعملوا الصالحات ان لهم جنات تجری من تحتها الانہار کلما روزے حالی تا رمضان شریف کو 7 مہینے ہی کہنی گزرے منزل دا حالی پکی ودی ہو سی چلو ایک دفعہ بال وبشر الذین آمنوا وعملوا الصالحات ان لهم جنات تجری من تحتها الانہار کلما رزقوا منها من ثمرات رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها جڑا اتھا کیلا کھاسی تے بل جنت وچ کھاسی اکسی اللہ تیاں اے تا او ہوئے رب کریم فرماتے ہیں شکل ہوئے کھا تا اللہ مالٹا ات کھانم ایتھی ہوئے امرود ات کھانم ایتھی ہوئے انار ات کھانم ایتھی ہوئے رب دی ذات مبارکہ فرمیتے ہیں وَأُتُوا بِهِ مُتَشَابِهًا شکل ہی کو جیئے لذت بھئی پتہ چل گیا شکل ہی کو جیئے دی لذت بھئی ہو دیئے محمد ورگی تیری شکل ہے پر تیری شکل ورگے محمد دی شکل کہے نہیں کائنات جو تیریاں شکلاں ای ہو جیئے کہ تیرے ہوتے مکھیاں باہمیں محمد دی ذات ایسی جدے کل مکھی باہے نا محمد کل خیرات تیری شکل ایسی تیرے جسم چو پسینہ نکلے بدبو آوے مصطفیٰ ذات کئی بازاری چلنگن کئی سالہ تک خوشبو آوے جے کو دنیا اپنی زبان بچوئی ہو کو جاتی ہے تو رینگتا ہے فرش پر رینگتا ہے فرش پر ان کی گزر افلاک پر اب خود انصاف کر تو بھی بشر وہ بھی بشر تیرے جسم سے آئے بدبو نبی کے پسینے سے آئے خوشبو پھر کس طرح یقین تو بھی بشر وہ بھی بشر ارے تو سراپا بغض و کین وہ سراپا رحمت للعالمین پھر کس طرح یقین تو بھی بشر وہ بھی بشر اور تو کو پیو رب کی ذات بڑھے پیو دے گندے قطرے نال میرے محمد کو رب بڑھے اپنے مگر توجہ کرو توجہ کرو آپ فرمایا اللہ سنیا یہ جڑی وال انگوراں دی کھڑی ہے نا یہ اڈے کہنی آنکھیں تک کلم ایڈا ہی لاما چاہ سبحان اللہ دا کھجا مر جا ایہا کر ایک سبحان اللہ مولوی تاں دے جلے مولوی دی اپنی بینٹری لوٹ پئی تھی دی ہوئے چلو تو آنے کل جرنیٹر ہے تو سا میں کوئی چارج چکرے سو مگر یہ کہ تو سا بلیوٹوتھ کھول باؤ تو آنا ہوئے سافٹ ویئر ڈاڑھم دا تھی گیا پر ایمیں ہے کہ اللہ کرے ایمیں نمیں ورجن توڑے ویچ آندے ونجن تے نمیاں توڑے ویچ ایمیں سونیاں چیزاں چل دیا میں تے اللہ کرے میں توڑا دل دا کنیکشن سیٹلائٹ نال نہ جڑے محمد دے مدینے نال مگر توجہ کرو آپ نے فرمایا یہ اڈے لاما جا اللہ فرمایا تو نبی ہے تے کوئی اختیار ہے کلم ایڈو لاتے ہی نہیں چلا آپ دو کلم لا دے زمین تے لائے آپ ہن کلم زمین تے پورتے گھملا شملہ بنا دے چوکی شوکی دیتے تے پانی بھران جو گے شیطان آ گیا اون ڈیٹھا ہوا کہ یہ تا جنت دی اتنا کیوں آ گئی ہے ہولے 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 شیطانہ کا ہائی تا جنت تیت کیوں آ گئی ہے جی میں کہیں کہ میں لڈو ایچ ساکو دے دینا وہ دیکھ بیٹھا تھا لڈو والی جا دے مسیح ایچ کیوں آیا بیٹھا وہ کہیں کہ میں آدھے ساکو بھائی کہیں کہ میں تو کبوتر ہوتے تھا کھیت دے کبوتر باز بان کر دے